الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم بسم الله رب صلی اللہ محمد و آل محمد بواجہ بلند صلوات تلاوت فرما اللہم نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا لشکم یک زبان کل ایمان نہ رہے گھن جاوے تمہیں حد چاکے کل ایمان نہ رہے اے دری یا لشکم حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد عظمت خاندان زہرا بواز بلند صلوات تلاوت دعا ہے جو دنا خالق دوڑا عظیم تہر جگان تے ٹورایا دربار اقدس اچھ کے بولتے من دور فرما گیا اللہ بانیان دے سفیزہ بچھائی بھائیان دے پڑیا میں کیٹے دنا سکھان دی رسول دی ماں حسین دی دربار اقدس اچھ کے بولتے من دور فرما گیا او جا نگری بہڑے تا قیمت تباہت تشاد رہن جیتے بہن برادہ ذکر ہندے جتنی جھولیاں اولاد تو خالین اس بی بی دو جڑی جھولی دست کا جندہ ہیکا تے ہیک دے ترے یار کٹھے مات بھین چپ کر کے ڈٹھ سگلن شاجی دے بھین دے حسرتا سگرا تین انگلیاں نپ کے ویڑے چٹرنا سکھائی اللہ زندگی علی ماتمی عطا فرما جتنے بیمارن اس بیمار دی بے میاد بیماری دا صدقہ جن دی زندگی مک گئی اکھیاں دی رات نہ رکھی جڑا کفن جرو گیا دا باگر نہیں بھلدا میری ماں دا بازار جبائے کے ٹرن اللہ صحت کلی اجلا تا فرما جتنے میں جرم کہہ دین اس قیدی دی بے میاد قید صدقہ جندہ جنازہ مزدوران چھا مالک رہائیتا فرما آمین سرکھ مالک اللہ سرکھ بردیل وارز حجت خدا امام زمانہ دے ظہور چتا جیل فرما بارمیہ قدی امنو سلامتی استے بواز بلند سلوات تلاوت فرما زیادہ دیر نہیں بھائیتا جتنے حکمیں اتنے ہی خطبہ نہیں فضائل نہیں میرے بعد مڈے بھائی میں لگ کیسا تشریف لیا ہے چونکہ دعویٰ نے وقت گنجائش اتنی ہے دعا منگے کرو شلہ کہندہ جوان نمبر نیڑا آیا رومن دور دا بستائیں خان جی پیر جی پیر شاہ جی بھائی کہہ سننا زرائر ان کرگنا زہراد چندے قدمہ دے ہاتھ لئی بٹھے ایک ککھے نونو نیرن روکے دائے بطول بچڑا ہون بکھیا نکدی نہیں سبحان اللہ جنہی ہے نکلے تھوڑی سین دعا کر کے جارے بطول دا بچڑا ہون بکھیا نبھدی نہیں مولا حالات اتنے تنگ ہو گئن صبح دا کھاواں تے رات دا نہیں لبدا رات دا کھاواں تو جو میرے پاسے مجھے میرے شاہ جی دین دا نہیں لبدا خانجی رد حسین دی قسمی این شبیر چاہیا ہاتھ تے رکھیا زرائر دے سار دے جن سمجھ آگئی ہو دی ہے نکل جانیے تے سجاد رکھیا زرائر دی داڑی دے تھلے اکبر دے باب فرمایا زرائر رو نہیں اجام حسین بسدان سبحان اللہ بلا جن دی ہے نکلی سبحان اللہ اجام حسین بسدان زرائر ٹر جا سچی مادہ سچا پتر وعدہ کرنا اس کلان دا وزیر بن جا سے مقدیت میں ہی دیکھ جملہ تمہیں وینڈ کر کے ممبر بھائی نے دینا ہے اس کلان دا
وزیر بن جاسے چاچا جی زرے ٹر گئے وطن دے تقدیر دا پر لگا زریر بن گیا سکلان دا وزیر شاہ جی ہک دہاڑے میں وزارت دے سر سے ٹریا چاچا تے سوچیا قسمت نال آیا اجاں تے عباس دا مان وسدا ہے قسمت نال آیا جن سمجھ آ گئی ہے اجاں تے وسدا ہے میں سلام کیتے جاواں دروازے تے آیا دکل باپ کی تالی اکبر دے بابے دے قدم ہے مولا میں وزارت دے سر سے نکلے ہاں تواڈی نکرانی اتکا عامر دی دی ہے اور او بی بی ہے جے کئی سال علی دی دھی کول قران پڑھیا ہے جو کہ دامن وقت دی گنجائش اتنی اک گھر دے مرید ہیں مولا تواڈی نکرانی نہیں نال لیا سکیا میں تحفے نال نہیں لیا سکیا مولا تواڈی دعا نال وزیر بن پیا مولا ان مہربانی فرماؤ نا اک کار آو تے نوکر نو وسدیاں ویکھو جنو سمجھ آئیے وہ دی ہے نکلیے جنو سمجھ آئیے وہ دی ہے نکلیے آو تے نوکر نو وسدیاں ویکھو مولا اج میں جلدی چاہیا اگر آکھو اے جڑا ہے اگلا چند چڑھدے پہ نا 60 ہجری 60 ہجری مولا میں مدینے آواں کتنے امامے لے آواں کتنے تحفے لے آواں کتنی چادراں لے آواں ہن میں وسدا جنا تحفیاں تے مدینے دا نام ہے نا علی اکبر دے بابے ملک صاحب کرسی چھوڑیے داڑھی ہنواں نال پوس گئی ہے سجاد شبیر چایا ہے تے زریر دے سر تے رکھیا ہے روک فرمایا زریر پد نہ کرے میں حسین مدینے کوئی نہ ہو سا سبحان اللہ سبحان اللہ میں حسین مدینے کوئی نہ ہو سا مولا کدے ویسو فرمایا سا دوواں بہن بھراواں ایک ساجا پالیا پتر جن دا نام رکھیا علی اکبر میں بیڑا اکبر نو شیرا تساں چپ کر کے سنیا میں بیڑا اکبر نو شیرا برات لے جانی ہے حلب لفظ حلب آیا انج زریر دے ہاتھ جڑ گئے تے رو کے دا مولا اکبر دی جنج جاسی حلب مولا رائے چاندی وادی اس کلان مہربانی کر ہک لازا اکبر دی برات نوکر دے گھر لے سبحان اللہ بھلا انہیں جن سمجھ آ گئی ایک لازا اکبر دی برات نوکر دے گھر لیا شبیر فرمایا زریر رو نہیں میرے سر دا وعدہ ہویا میں تیرے گھر آسا مولا کدا سو فرمایا لکھ لے 61 ہجری جن ذاکر سننا ہے دی مرضی ہے 61 ہجری جمعہ دا دیں 5 ربیع الاول اکبر دی برات تیرا شہر میں آس آس مولا ہاتھ جڑ گیا مولا اکبر دی جنگ سی عرب دے عجم دے گانڈی حسین مولا کتنا کھانا بناواں کتنا شربت بناواں کتنا کھانا بناواں کتنا شربت بناواں شبیر کرسی چھوڑی فرمایا زریر اے گل میتھوں نہ پہنچ قافلے دا سلار سجاد ہوسی شاباش شاباش جندی ہے نکلیے جندی ہاتھ ماتم دی لکیر قافلے دا سلار سجاد حسین میں وین دے قریب آدمی مر بہن دینا قافلے دا سلار سجاد حسین این جلدی نال قدم جائے کان جی اٹھے آیا ہے جتے محمد و باقر دا بابا نرہ مجھے کرسی دے بیٹھا ہو جائی این قدمہ دے ہاتھ لائش مولا تو اڑے بابے کی تیوادہ 61 ہجری 5 ربیع الاول جمعہ دا دیں علی اکبر دی برات میں غریب دا شاہد مولا میں کتنا کھانا بناواں تے کتنا شربت بناواں انشاءاللہ ہاتھ شیعہ دا نہ ہوے جڑا 70 تے سینے تے نہ ہوے جڑا چاچا کھانیاں دا نام آیا نا تڑپ کے اٹھے محمد باقر دا بابا سیداں دا چاچا کھانے نہ بناویں جنج کئی کئی دے دی روزے دار ہوسی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جنج کئی کئی دے دی روزے دار ہوسی اچھا مولا
جان روزے دار اسی مولا میں اس کلام دا شیری شربت بنا چھوڑا موسم گرمی دا ہوے سردی دا ہوے افطاری لے کھان دی ہاتھ بے بس پانی دے پاس ٹر دے مولا اس کلام دا شیری شربت بناوا ہن اکھاں وسیاں تے رو کے آدے بنا چھوڑے کہ پیون دتا جان تسبیحوں وسی سبحان اللہ سبحان اللہ موگی تمہیں پہلا میں کرن لگا منبر بھائی دیواں زرائر قدم چایا وطن دے آیا وعدے مطابق شبیر 28 رجب رات لے بہنا دے نال نانند شہر چوں اکبر دی برات ٹوری موگی تمہید وین کر کے ممبر بہن دیواں خان صاحب دو کربلا چھے نو خیمے پٹ لے تساں چپ کر کے سنیا چھے نو خیمے پٹ لے سات دا دین چڑیا انہاں دے حیوان پیندے رہے اکبر دا بھرا تسا جڑ دے ہمیں مہین کرانچا دا محرم دا دین چڑ پیا سید من معاف کرے چاچا جی جائیں پینا ہی نہ سیرا نہیں سمجھا سکیا جائیں پینا ہی سیرا اس رکھیا سینے تے ہاتھ سبحان اللہ جائیں بینہ ہی سہرا اوز رکھیا سینے دے ہاتھ زرائر انتظار چریا انتظار کریں دے رہے آت کا ساجی گھر سجایا یارا محرمی علی دیاں دیاں دنوان جائیں جن چڑتی ڈٹھیو بے کان صاحب علی دیاں دیاں دنوان علی اکبر دی جان دے زیور پاکے تیری حیر نکلی معاملہ دے سوار ہو یا انجاک دیوان جانجیاں دے دھڑ کر بلا ستے سار نیزیاں دے سوار بلا انہیں بن رہ دیا ماما دے بینا بین پلان یا اٹھا دے سوار انتظار کریں دے رہی وقت گزر دا رہا چڑ پیارے بلو والد مہینہ پہلے میں کرن لگا اس تو ایک دو منٹ پڑھ گے ممبر بھائن دیوان آت کا اپنا گھر سجایا اور تندہوان دیتی یکم ربیلو والد چند چڑیا انتظار کریں دی رہی جائیں جانجی ڈھکو دی گھر ڈٹھی ہوئے میرا وسے بیت میں وین کرنا چانا انتظار کریں دی رہی یکم گزری انتظار اچھ رہی دو گزری انتظار اچھ رہی ترے گزری انتظار اچھ رہی چار دڑی جڑی آئے اتھے آئیے جتے زرائر کرشی دیا زرائر دے پاس وے کیا دیا زرائر اکبر دی برات بھول گئے آتن سجیو یا گھر بھی کھاما جتنے مد میں ازادار اللہ گوائے زرائر داتن پہ آئے شاہ جی پہلے کمرے چلے آئیے جتے سوڑا پلنگ لگویا پھولن دیا پتیاں مچیو یا آدیا زرائر او جائے جتے اکبر بانے یا زہرا یا زہرا آدھی زرائر بھلدیا پتیاں مچھائیان او وڈا امیر دا پترے دوجہ کمرے چلے آئیے کان صاحب جات جارا کر گیا دیا زرائر او جائے جتے اشگر تے اشگر دی ماں بانے تریجے کمرے چلے آئیے آدھی زرائر اتے قاسم تے قاسم دی ماں بانے جندے ہتے ماتم دی لکیر ہوئے شاہ جی ممبر دی قسمیں اے جے کمرے چلے آئیے جے جات نرم کلینا لگیوں یل آدھی زرائر او جائے جتے امام سجاد و بہنے آدھی مرحبا مرحبا کربل جید میں نو گرم جمل شادی ازاد باقا آدھی او جائے جتے امام سجاد و بہنے آدھی اتنا نفیس ویڑ جے قدم چاوے سبحان اللہ ایک میں ڈھور پڑھنا ہے معافی مانگے ممبر بھائن دیکھ دعا کر کے جا رہا شاہ جی اگلے کمرے چلے آئیے آدھی زرائر بسم اللہ بھائنی دھمان عباس باسی اگلے کمرے چلے آئیے آدھی بسم اللہ میرا مرشد حسین نماز پڑھسی جتنے المالد مرید آئیو ایک ایجا کمرہ مجمل شاہ جی جہندے سامنے سے آپ پردہ لگویا آدھی کن کر یا کھیتے پٹی مار آدھا کیوں آدھی اوہ
مومن معاف کرائے شاہزادہ حسین دی قسم ہے زریر کن کیتی ہے آج کا جلدی دے نال تبرکات والا صندوق کھولے جن دے ہاتھ ماتم دی رکھی روے زریر دی کنڈا ایک لباس چاہیے کن پچھو آ